زہرا دے پتران دے احسان بتھیرے نے اسلام تے جو کیتے او دان بتھیرے نے وچ دنیا دے دسدا نہیں حسنین جیا کوئی وچ دنیا دے دسدا نہیں حسنین جیا کوئی اونج صاحب کردار تے انسان بتھیرے نے اونج صاحب کردار تے انسان بتھیرے نے زہرا دے پتران دے احسان بتھیرے نے اسلام تے جو کیتے او دان بتھیرے نے اکبر دی عزا ورگی اکبر دی عزا ورگی نہیں عزا کوئی نت دین مسیتاں وچ نت دین مسیتاں وچ آزان بتھیرے نے زہرا دے پتران دے احسان بتھیرے نے زہرا دے پتران دے احسان بتھیرے نے اسلام تے جو کیتے او دان بتھیرے